میں کیڑا رنگ پیش کرا عمر فاروق نے ہاتھ بننے گردن جھکائی ہے میرے نبی فرماندے نے عمر سر چک عمر کہندے نے کملی والیا نہیں اج سر جھکانا ہے میرے کملی والے آقا نے فرمایا عمر کیڑے ارادے نال آیا کنج آیا عرض کیتی سونیا جے سچی پوچھ دے ارادہ تے لے کے آیا سا کہ تواڈا سر لے کے جانا ہے جے لیکن سونیا ہن پوچھ دے اگے سر لین آیا سا ہن اپنا سر دین آیا گرامی قدر حضرات عمر فاروق جدو اپنی زندگی دا آخری حج کرن واسطہ جدو گئے تے مکہ المکرمہ تو واپس سارے راستے دے اندر ایک جگہ آئی جڑی مکہ المکرمہ تو تقریباً 15 میل دور دے فاصلے تے وے اس زمین تے کھڑے ہو کے فرماندے نے کہ او جگہ ہے جتھے میں کلمہ پڑھن تو پہلا اتھے بکریاں تے اونٹ چرایا کردا سا عمر فاروق فرماندے نے کہ او جگہ جتھے میں اونٹ بھی چراندا سا بکریاں بھی چرانا سا لیکن میرا اونٹ گم ہو جاندا تے میرا باپ خطاب مینوں ماردا مینوں اپنے باپ تے کولو ڈانٹ بھی پیندی میرا باپ مینوں ماردا بھی ایک ادوں وقت سی تے ایک اج دا وقت ہے ادوں او وقت سی کہ ادوں میرے کولو اونٹ گواچ جاندا سی بکریاں چرائیاں نہ سی جاندیاں اونٹ سنبھالے نہ سی جاندے اج محمد عربی دا کلمہ پڑھیا اس حضور دے فیض دا انج دا مینوں کرم ہویا انج دا فیض ملیا انج دا فیض ملیا ادوں اونٹ سانبے نہ سی جاندے اج 22 لاکھ مربع میل کلا ہی حکمرانی پیا کردا ہے ادوں اونٹ سانبے نہ سی جاندے اج 22 لاکھ مربع میل دا کلا حکمران عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے حضور دی غلامی دا فیض ملیا دور جاہلیت دے اندر جڑے لوگ پڑھنا لکھنا جان دے سن جنہاں نو پڑھن دا پتہ سی لکھن دا پتہ سی انہاں دے اندر حضرت عمر فاروق دا شمار ہوندا ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اونے جڑا لکھنا بھی جان دے سن تے پڑھنا بھی جان دے سن اور عرب دے لوگ کفار والے جدو کتے کسے نو بھیجنا ہوندا تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو سفیر بنا کے کتے بھیج دے ہوندے سن کیونکہ انہاں نو پڑھنا بھی آندا ہے تے انہاں نو لکھنا بھی آندا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہ میرے نبی دے نال محبت بھی کیتی تے میرے کملی والے آقا نے بڑا فیض عطا فرمایا اور اسی بھی اج تاں ہی انہاں دا ذکر سجا کے بیٹھے ہیں اور انہاں دا ذکر کرن دا مطلب مقصد بھی ساڈا پیچھے اے وے کہ اے او ہستیاں نے جنہ حضور تو تن من دن سارا کچھ قربان کیتا نبی کریم دے صحابہ آل دی تے کیا بات ہے نبی پاک دے غلام جڑے نبی پاک دے غلام صوفیاء اللہ والے درویش اسی انہاں دے ایام انہاں دے دن انہاں دی یاد دے اندر انہاں دا ذکر کرنے ہیں تے ذکر کر کے عرض کرنے ہیں مالکہ جڑا انہاں تے کرم حضور دی نسبتہ فرمایا او کرم ساڈے تے بھی فرما دے اور جڑا عشق مصطفیٰ انہاں نے لے آئے او عشق مصطفیٰ دی شمع ساڈے دلاں دے اندر بھی روشن ہو جاوے اس شمع دے نال جتھے انہاں دا بیڑا پار ہویا ہے اتھے ساڈا بھی بیڑا پار ہو جاوے گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان نبوت کیتا تے حضور دے غریب ماڑے ماڑے صحابہ کلمہ پہ پڑھے توجہ رکھے آج تقریر میں شروع کر لئی ماڑے ماڑے غریب صحابہ کلمہ پڑھی جا رہے بلال ورگے عمار بن یاسر ورگے غلام ایک کلمہ پڑھی جا رہے دین اسلام دے اندر داخل ہوئی جا رہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھا کہ میرے بلال نے کلمہ پڑھیا لیکن بلال نو مارا پیندیاں نے میرے عمار بن یاسر دے پورے کرنے کلمہ پڑھیا ہے تے کلے عمار نو نہیں او دے چھوٹے چھوٹے بچیاں نو بھی او دی ماں او دے باپ نو بھی مارا پیندیاں نے انہاں کلے تے ایک کفار والے ظلم پہ کرتے ہیں میرے نبی نے دیکھیا پورے مکہ دے اندر 2 ایسے چودھری تے سردار نے جڑے بڑے ڈنڈے سوٹے والے بڑے طاقتور نے ایک عمر بن حشام جنہوں ابو جہل کہندے نے تے دوسرا عمر بن خطاب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دونوں دے اندر بڑی طاقت ہے بڑی برداشت ہے انہاں دے کولو پورا مکہ ڈردا ہے کہ اے بڑے طاقت والے نے
کیونکہ نبی پاک نے دیکھا کہ یہ دونوں بڑا ظلم کرتے ہیں، انہاں دے نال مل کے اتیبہ شیبہ امیہ بلال ورگیاں تے ظلم کرتے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دعاواں مانگ رہے، یا اللہ میں تیری بارگاہ دے اندر دعا کرنا وا، میرا دل کردہ کہ میں او نبی پاک نے جڑی دعا کی تھی او الفاظ دراما جو تسی سبحان اللہ فرماؤ دے۔ جتنے تسی احباب بیٹھے ہو اتنی آواز نہیں، سارے اپنی ایمانداری نال اور اپنی موجود ہون دا مظاہرہ کرو کہ دسو اسی حاضر ہاں، کوئی گل نہیں دنیا دی گرمی ہے تو، لیکن اتنی بھی گرمی نہیں کہ ذکر مصطفیٰ دے بندہ بولے ہی نہ تے ودی نو ستے خیر ہوں دیاں ہاتھ چکے اچھا جا بولو سبحان اللہ۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم رب دی بارگاہ دی اندر ہاتھ اٹھا کے دعا مانگ دینے، کملی والے آقا دعا مانگ دینے، اللہم اعز الاسلام، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن حشام او عمر بن حشام۔ میرے کملی والے آقا دعا کر دینا، یا اللہ جے اسلام نو عزت دینی یا اللہ پھر یا من عمر بن خطاب دے دے، جے اسلام نو عزت دینی یا من عمر بن حشام دے دے۔ میرے کملی والے آقا دی زبان دے بچوں پہلے عمر بن خطاب دا نام نکلے آئے۔ علماء نے فرمایا اللہ نے پہلے عمر دے کے دسیا، کملی والے تیری زبان دے بچوں سب تو پہلا عمر دا نام نکلے آئے، اسی تینو عمر عطا کرانگے۔ تیری زبان دے وچوں عمر بن خطاب دا نام نکلے آئے، اسی تینو عمر بن خطاب عطا کران گئی۔ جے میرے کملی والے آقا یاد فکرہ نہ لاندے، میرے کملی والے آقا نہ کہندے یا اللہ یا آدھے دے یا دے دے، جے میرے کملی والے آقا کہندے یا اللہ میں نو دومیں دے دے، اللہ نے اپنی یار دی دعا دا صدقہ دومیں عطا کر دینے۔ اللہ نے اپنے یار نو دونوں ہی عطا کر دینے سائیں۔ گرامی قدر حضرات قرب و جوار تو آنے والے ہو توجہ رکھے آدھیں، آج اسلام دی وجہ تو سانو عزت ملی آنے، آج اسلام دی وجہ تو اسی آرام دے نال بیٹھے آن، آج اسلام دی وجہ تو ساڑی ماں نو عزت ملی ہے، آج اسلام دی وجہ تو ساڑے باپ نو عزت ملی ہے، آج اسلام دی وجہ تو ساڑی بیٹی نو عزت ملی ہے، آج اسلام دی وجہ تو اسی مسجد دے اندر بیٹھے آئیں، آج اسلام دی وجہ تو ملک پاکستان ملی آئے، آج اسلام دی وجہ تو میں بھی ممبر رسول دے بیٹھا آئیں، آج اسلام دی وجہ تو سارا کچھ ملی آئے۔ آسان کر کے آکھاں پوری کائنات دے اندر جو بھی لبا اسلام دی عزت دی وجہ تو لبا ہے، لیکن جی تو عمر بن خطاب دی باری آ گئی، میرے کمری والے آقا نے دعا کی تھی یا اللہ اللہم اعز الاسلام عمر بن الخطاب، اللہ دے اگے دعا کی تھی یا اللہ کہ اسلام نو عزت دنیا پھر میں نو عمر دے دے۔ سانو عزت ملی تو اسلام دی وجہ تو ملی، سانو جو کچھ لبا اسلام دی وجہ تو لبا، لیکن اللہ دے نبی نے جدو دعا کرتے تھے اے نہیں آکھا یا اللہ خالی دے دے، بلکہ فرمایا اللہم اعز الاسلام، یا اللہ خالی دے نا جے اسلام نو عزت دینی ہے نا تو پھر عمر دے دے۔ کمڑی والے آقا نے بھی پتہ سے جدو عمر آ گیا انج دا عمر انج دا عزت ہوئے گا، اور جنہیں تقریباً 10 سال دا عرصہ حکمرانی تقریباً کی تھی۔ انگریز بول کے کہہ کے گیا کہ او عمر دے ہسٹری پڑھ کے اسی ویکھے آئے، او عمر جے کدے 2 سال ہور رہ جاندہ نا حکمرانی
تے پوری دنیا تے کافر رہنا ہی نہیں سی، ہر پاسے اسلام دا بول بالا ہونا سی۔ کدے بول کے آخدا جے عمر ورگا کدے ایک ہور آ جاوے نا، اج دنیا تو کفر مٹ جاوے تے اسلام زندہ رہ جاوے۔ انج دا اس عمر جن نے آ کے اسلام نو عزت دیتی، میرے حضور دی دعا دی وجہ تو کہ محمد جو رو کر دعا مانگتے ہیں، محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا سے خدا جان کیا مانگتے ہیں۔ میرے کملی والے آقا نے دعا کی تھی، اللہ دعا قبول فرما لی۔ ادھر وقت گزریا تھے، ابو جہل نے پورے مکہ دے اندر کافرانو پیغام بھیجیا، سارے کافرانو اکٹھا کیتا، بلا کے لے کے آیا، کہندا ہے کہ ایک میٹنگ کرنی ہے، مشورہ کرنا۔ سارے کافر اکٹھے ہو کے بیٹھ گئے۔ انہیں او دے اندر بول کے آکھا وہی گل اے بے کہ اسلام دن با دن پھیلدا جا رہا ہے، تے کچھ کریے کہ معاذ اللہ اسلام نو ختم کر دئیے، معاذ اللہ سمہ معاذ اللہ اسلام نو اس کام تو روکیے۔ سارے کافر بیٹھ کے میٹنگ ہوگی، مشورہ ہو رہا ہے، ہن کریے تے کریے کی۔ ابو جہل بول کے آخدا یار گل اے وے مک دی گل اے وے کہ معاذ اللہ سمہ معاذ اللہ جڑا نبی کریم دا سر لے کے آئے گا نا، میں انہوں 100 اونٹ دماں گا عرب دا اور 40,000 دینار انہوں دماں گا۔ عمر فاروق تلوار پکڑ کے کھڑے ہو گئے، معاذ اللہ بول کے آخر نے کہ میں کملی والے آقا دا سر لے کے آماں گا۔ یہ میٹنگاں بنا رہے کہ اسی سرکار دا دین ختم کر کے رکھ دینا۔ اللہ نے ایدی جدو ایک گل بیکی نا تے اللہ نے ایتھے بھی قرآن بنایا، اللہ نے اس گل دا جواب دین تے پڑھا قرآن جے سبحان اللہ فرماؤ تے اجے بھی ٹلی تے ٹھنڈی سبحان اللہ ہے، اچھا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا یریدون لیطفئوا نور اللہ، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ۔ اللہ نے فرمایا کافرائیں آپس اندر میٹنگ کی تھی، معاذ اللہ اسی اسلام نو ختم کر کے رکھ دینا ہے، اسلام دا چراغ مٹا دینا ہے، لیکن اللہ نے فرمایا میں انہوں روشن کر کے رکھاں گا، میں اس نور نو پورا کر کے رکھاں گا۔ جدو عرض کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ اس گل بلگے بڑا مٹھا رنگ پیش کیتا، تے میاں کشمیر میاں محمد بخش فرما دینے ہر دم روے ہر دم روے تو خیال میرے بچ تے ہور نہیں کچھ سجدہ، اے ہر دم روے تو خیال میرے بچ تے ہور نہیں کچھ سجدہ، جس دیوے نو او آپ جگاوے، او جس دیوے نو او آپ جگاوے، قد کسے تو بجدا۔ جس دیوے نو آپ جگاوے قد کسے تو بجدا۔ اللہ فرمایا کملی والے پریشان نہ ہو، اے چند نے تیرے اے نور اے دین دا چراغ بجھا دئیے۔ اللہ فرماندہ سونے پریشان نہ ہو، انہیں میں پورا کر کے رکھاں گا، اے نہیں بجھا سکتے،
نہیں بجھا سکتے گرامی قدر حضرات عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے تلوار ہاتھ چے پڑی نا تو جلال تے غصے دے نال جا رہے گرامی قدر حضرات عمر فاروق نے ہاتھ دے اندر تلوار پکڑ لئی عمر فاروق جلال دے نال ڈر دے جا رہے اج عمر فاروق نو بڑا غصہ آ گیا عمر فاروق دے چہرے دی رنگت بدل گئی اج جیڑا عمر نو ویکھدا ہے ویکھ کے کہندا ج لگدا کسے دی خیر نہیں اج عمر بڑے جلال دے اندر جا رہے اج عمر بڑے غصے دے اندر جا رہے ہیں جاندیاں جاندیاں راس دے اندر دے میرے کملی والے آقا دے صحابی حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ملے نہیں آپ نے فرمایا عمر کتھے چلا ہے عمر بول کے آخدن ماذ اللہ اج میں کملی والے آقا دا سر مٹا کے آنا ہے اج یونا دا سر قلم کر دینا ہے حضرت نعیم بول کے آخدن عمر کملی والے آقا وال بد ہو جائیں پہلے جائیں اپنے گھر دی فکر کر کے آ جا تیری بہن تے تیرے بہنوئی نے اسے محمد دا کلمہ پڑھ لیا تیری بہن دے تیرے بہنوئی نے او دا ہی کلمہ پڑھ لے آئے عمر فاروق نو ہور جلال آ گیا عمر فاروق نے تلوار اگئی پھڑی ہے جلال دے نال ٹورے ٹورے بہن دے گھرے آ گئی آ کے بہن دے گھر دروازے تے دستک دیتی ہے او بہناں دے ویراں دے خدماں دی آہ دی آواز سن کے پہچان لندیاں نے او نہ سوراخ دے اندروں ویکھے آئے بار عمر فاروق کھڑے نہیں تے عمر فاروق نے دروازہ کھڑکان تو پہلا انہاں دے قرآن پڑھن دی آواز سن لئی ہے جتا انہاں نے دروازہ کھلے آئے عمر فاروق بول کے آخدا ہے ان بہنوئی ڈر کے چھپ گیا ہے بہن بھی ڈردیاں دروازہ کھلے آئے اج عمر نے بڑا ہی مارنا ہے وہ قرآن دے ورکے وہ صفحے بھی چھپا دیتے نہیں عمر نو نظر نہ آیا عمر نے بڑا مارنا ہے بہن نو جد عمر فاروق بول کے آخدنے میں سنیا تو محمد دا کلمہ پڑھ لیا ہے بہن بول کے آخدیا ہاں میں کلمہ پڑھ لیا ہے عمر فاروق نے بہن نو مارنا شروع کر دیتا ہے او سکی بہن نو مار کے او دا خون جاری ہو گیا ہے بہنوئی جدوں اگے آیا بہنوئی نو بھی ماری جا رہے بہنوئی نو بچان واسے او بہن بھی اگے ہوئی ہے او دونا نو عمر فاروق ماری جا رہے جدوں ویکھیا بہن اگوں بول دی ہے عمر کہندے نے بہنا تو کدے اگے میرے نہیں بولی کدے تیرے اگے اندر انی جرت بہادری نہیں آئی اج تیرے اندر عجیب جرت بہادری ہے بہن بول کے آخدی ویرا جے تیریاں رگاں میں جس باپ دا خون ہے اسے باپ دا خون میریاں رگاں میں بھی ہے میں بولنی تاواں جدو محمد دامن سے آ جائیے پھر کافریں اگے بولنا پہ جاندہ پھر کافریں اگے بولنا پہ جاندہ ہے عمر فاروق بول کے آخدنے بینا تو کی پئی کر دی سے میں کن لگا کے سنیا تیرے کچھ پڑھن دیا وعدہ پئیاں آ رہیاں بہن کہندی ہے میں قرآن دی تلاوت پئی کر دی ساں عمر فاروق کہندے نے مینوں بھی قرآن سنا دے بہن کہندی ہے نا تو نپاک پلیت ہے قرآن دے نیڑے نہ جائی جے قرآن دے نیڑے آنا غسل کر کے آ عمر فاروق غسل کر کے آ گئی ان بہنوں کہندے نے مینوں او قرآن سنا جیڑا قرآن میرے آموں تو پہلا پہ پڑھ دی سائیں بہن رب دا قرآن پڑھنا شروع کیتا ہے بہن پڑھ دی ہے بسم اللہ الرحمن الرحیم بہن رب دا قرآن پڑھ دی ہے بہن آخ دی ہے
بہن بول کے آخدی طه بہن اگا قرآن پڑھن لگی ہے عمر کہندا بہن ایتھے ہی ٹھہر جا اے طه کی ہے اے کیڑی زبان چ قرآن ہے بہن کہندی ہے عربی وچ قرآن ہے عمر کہندا ہے میں عربی میرا باپ عربی ہے میرا دادا عربی ہے میں عربیاں لیکن مینوں طه دی سمجھ نہیں آئی بہن بول کے آخدی ویرا اے طه تے میرے کملی والے آقا دی پیشانی دا نام بہن بول کے آخدی ویرا عربی دے اندر قرآن عمر بول کے آخدہ میں عربی میرا باپ عربی اسی جدی پشتی عربی لیکن اس عربی دی سانو بھی نہیں سمجھ آ رہی بہن بول کے آخدی ویرا اے عربی ہووے اے طه دا میرے کملی والے آقا اے رب دے حبیب دی پیشانی دا نام ہے عمر بول کے آخدہ بس اس تو اگے نہ پڑی دل نرم ہو گیا دل نرم ہو گیا بول کے آخدہ چلو غسل تے اگے کر لے آئے او جی دی پیشانی تو قرآن شروع ہوندہ ہے انہوں اگو قرآن او دا پیشانی ویک کے سنا گے چلو میں نو اسا سنے کو لے جائے بہن لے آویر ہم تو میں ٹر دے آ رہے حضور دی بارگاہ دے اندر آ رہے عمر فاروق آمندہ انداز گردن جھکا کے جا رہے گرامی قدر حضرات دار ارکم وال عمر فاروق جا رہے ہیں تو جا کے دروازے دستک دیتی تو ورل دے بچوں کہ اسلام چھپ کے اندر اودو تبلیغ کر دے سکتے تو سا سنے کہ اودو نماز بھی چھپ کے پڑھ دے سکتے اور دار ارکم دے اندر اسلام دی تبلیغ ہو رہی دروازہ کھٹکھٹایا تو آواز آئی کون تو صحابہ میں ورل دے بچوں پہ کیا عمر آ گیا گرامی قدر حضرات حضرت بلال ورگے ماڑے ماڑے صحابہ دیاں دوڑن لگ گئیاں صحابہ ڈر کے دوڑ کے چھپنا شروع ہو گئی میرے کھملی والے آقا نے فرمایا صحابہ کیوں ڈر کے چھپ رہے ہو عرض کی دی کھملی والے آج عمر آ گیا ہے عمر نے بڑا ہی مارنا ہے کھملی والے عمر تو ڈر کے چھپ رہے ہیں میرے کھملی والے آقا دے چاچا حضرت امیر حمدہ بول کے آخد نہیں جے آج عمر چنگا ارادہ لے کے آیا فابے ہائے جے عمر دا ارادہ ٹھیک نہ آیا آج تلوار امیر حمدہ دیو بے گی سر عمر فاروق دیو بے گا میرے کھملی والے آقا نے دروازہ کھولے ان عمر دا انداز وکھیا جے ہاتھ بننے ہوئے نے سر جھکایا عمر فاروق نے سر جھکا کے میرے کھملی والے آقا دی بارگاہ دی اندر آئے نہیں صحابہ ڈر کے مارے چھپ رہے نہیں میرے نبی نے فرمایا صحابہ چھپو نا پریشان نہ آیا وہ آج عمر آپے نہیں آیا دعا مانگ کے لے آج عمر آپے نہیں آیا جو دعا مانگ کے لیا اے دے اپنے آمن جو فرق ہو رہے تو ساڑھے مانگن دے بچے فرق ہو رہے اسا منگیا تو تاں آیا ہے اسا منگیا تو تاں آیا گرامی قدر حضرات توجہ رکھے آجے میں نو اتھے ایک جملہ یاد آ گیا میرے مرشد کریم فرماندے ہوندے نے کہ جدو بندے نے کتے بیعت ہونا ہوئے نا اج بندہ کہندے میں فلان جگہ تے گیا میں نو پسند نہیں آئے پیر فلان جگہ تے گیا مختلف گلہ ہوندیاں میں لیکن مختصر ذکراں او بندہ کہندہ ہے کہ میں چون کے پیر پڑھنا ہے لیکن میرے سائیں فرماندے نے نہیں مرید پیر نو نہیں چون دا پیر اپنے مرید نو چون کے رکھ دا انجی سرکار نے بھی جو لیا تیرے میرے کملی والے آقا دے سارے صحابہ حضور دے مرید نے لیکن عمر فاروق دی ایسی ذات ہے جڑے تیرے میرے کملی والے آقا دے مرید بھی نے تے حضور دی مراد بھی نے مرید بھی نے تے مراد بھی نے عمر فاروق دا انداز
میں کیڑا رنگ پیش کرا؟ عمر فاروق نے ہاتھ بننے گردن جھکائی ہے. میرے نبی فرماندے نے عمر سر چک. عمر کہندے نے کملی والیا نہیں اج سر جھکانا ہے. میرے کملی والے آقا نے فرمایا عمر کیڑے ارادے نال آیا؟ کینجی آیا عرض کیتی سونیا جے سچی پوچھ دے ہو ارادہ تے لے کے آیا سا کہ تہاڈا سر لے کے جانا ہے جے لیکن سونیا ہن پوچھ دے ہو اگے سر لین آیا سا ہن اپنا سر دین آیا. سونے اگے سر لین آیا سا ہن سر لین نہیں ہن سر دین آیا. ہن سر دین آیا. اسے واسطے شاعر بول کے آخدا ہے مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اے. مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اے. مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اے. سر جھکا کے کھلوتا عمر ویکھیا اے. سر جھکا کے کھلوتا عمر ویکھیا اے. میرے حضور دی دعا دا اثر ہے کہ عمر سر جھکا کے کھلوتا ہے. عمر فاروق کا ایک کلمہ پڑھیا حضور دی غلامی کی تھی. میرے نبی پاک نماز پڑھن لگے. حضور دے گرد کی تے سونیا اے کی میرے نبی نے فرمایا عمر اے ایسی نماز رب دی نماز پڑھن لگے ہیں. عرض کی تے سونیا چھپ کے پڑھنی ہے؟ میرے نبی نے فرمایا اے عمر اسی جدو نماز پڑھنی آتے کفار والے مار دینے کدے حضور تے او جڑیاں گران دے سان عزیتاں دے نقصان پہنچان دے. تو میرے نبی نے فرمایا اسی چھپ کے نماز پڑھنے کافران تو. تے عمر فاروق نے ہاتھ بن کے عرض کی کملی والے جے عمر کلمہ نہ پڑھے تے پھر بھی چھپ کے نماز پڑھو. جو عمر کلمہ پڑھ لے تے پھر بھی چھپ کے نماز پڑھو تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ؟ عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ؟ سونے انج نہیں اج چھپ کے نہیں اج سارے سامنے نماز پڑھنی ہے. عمر فاروق ہن سارے صحابہ لے کے جا رہے. میرے نبی نے گل منی. 2 کتاراں بنیاں 2 صحابہ دیاں لینا بن گیا. انہاں لینا دی ہن پاسداری کرتا میرے نبی دا حکم مندیاں 2 صحابہ دیاں لینا جا رہی ہیں. نوجوانوں کمری والے آقا دے صحابہ ٹڑتے جا رہی. ایک لین دی اندر اگے حضرت امیر حمزہ جا رہی. دوسری لین دی اندر اگے عمر فاروق ٹڑتے جا رہی. عمر فاروق جدوں کعبے دی حدود وچ آئے نہیں عمر فاروق بول کے آخدے نہیں او کافرو پیچھے ہو جاؤ اسی نماز پڑھن لگے. ادھروں ابو جہل بول کے آخدا ہے اے محمد دا سر لین گیا سی اے بھی او دا ہی ہو گیا اے او دا ہو گیا. عمر فاروق کہندے نے کافران جنہیں ماں نو روانا ہے جنہیں اپنی بیوی نو بیوہ کروانا ہے جنہیں بچے یتیم کروانے ہیں اج سانو نماز پڑھ دیاں روکے ہیں. عمر فاروق نے انہا لان کیتا ہے اگے کوئی نہیں آیا. عمر فاروق فرماندے نے کافران خبردار اج تو بعد کوئی مسلمانوں کچھ نہ کہے کیونکہ میں اج تو بعد محمد نالا. اتو آواز آئی جے تو محمد نالے اسی پھر تیرے نالا. عمر فاروق بول کے آخر دینا جنہیں ماں نو روانا ہے نا اور جنہیں بچے یتیم کروانے نے اور جنہیں بیوی نو بیوہ کروانا سانو نماز پڑھ دیں اور روکے. کسے دی کی جورت ہے کہ عمر دے اگے آوے؟ کسے دی کی جورت کہ عمر دے اگے آوے؟ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اج تو بعد محمد نالا. قدرت دی آواز آئی غیب چ آواز آئی جے تو محمد نال ہے تے اسی بھی او دے نال جڑے محمد دے نال نے. اسی بھی او دے نال جڑے محمد دے نال. گرامی قدر حضرات کلمہ پڑھ لیا حضور دی غلامی دے اندر آگے
بس مختصر جیاں ایک دو گلہ سناما. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایڈے آپ دین دے نال اور ایڈے جڑا آپ نو حکمرانی ملی او دے اندر ایڈے سونے طریقے نال حکمرانی چلائی. ایڈا عدل تے انصاف والا حکمران. سخت گرمی عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ میں بکھیا کہ بڑی دور نہ کوئی انسان نے تے او اونٹھاں دے پیچھے دوڑیا کدے بکریاں نو سامدا کدے اونٹھاں والا جا رہا تے اونٹ نو پکڑ دے تے اونٹ پکڑیا نہیں جا رہا. اس اونٹ نو اس طرف لے کے آندہ تو اونٹ دوسری طرف دوڑ رہے ہیں. عثمان غنی فرما دینے اتنی سخت گرمی لوگ گھران دے اندر نے کوئی باہر نہیں نکل دا. اتنی شکر دوپہر تے عربی بھی گرم اور عرب دی گرمی ہوئے اور لوما والی اور جڑے عرب دے اندر تے اگے بڑی زیادہ گرمی. آج ساڑھے جون جولائی اے پاکستان دی گرمی نہیں برداشت ہوندی تو اس عرب دے اندر کتنی زیادہ گرمی ہوئے. وہ عرب دی گرمی دے اندر آپ فرماتے ہیں میں او دا انتظار کر رہا جدو او انسان آیا نا تو کوئی انسان ہور نہیں بلکہ 22.5 لاکھ مربع میل دا کلا حکمران عمر فاروق ہے. عمر فاروق جدو کول آئی نا تے میں آکھیا حضور سانوں کہہ دینا سی کسے ہور نو کہہ دینا سی اتنے غلام اتنے نوکر اے ایڈا وڈا حکمران ہو کہ آپے اونٹ چار رہے ہیں سے. حضور تسی حکمران ہو حکم لاندے جنہیں مرضی اونٹ چار دینے سان بکریاں چار دینے سان تے بول کے آخ دینے میں خالی بکریاں تے اونٹ چران نہیں گیا میں وہاں حکمران تے میں نو پوچھ ہونی ہے. تے بول کے آخ دینے میرے بیت المال دے وچوں ایک اونٹ دوڑ گیا سی میں اس اونٹ نو پکڑن گیا سا. او ویخ 22.5 لاکھ مربع میل دا حکمران ہو کے او ویخ بیت المال او دی کتنی رکھوالی کرنا جا رہے. گرامی قدر حضرات انجی حضرت ابو بکر صدیق جدو حکمران بنے نا تو مدینہ دا چھوٹے چھوٹے بچے یتیم رو رہے تو رو کے آخ دینے حضور جدو تسی حکمران نسی بنے تو ساڑیاں بکریاں چرا دیں دسو سا یتیمان دے تسی سہارے سو. آج تسی حکمران بن گا ساڑیاں بکریاں کون چرایا کرے گا. تو ابو بکر صدیق بول کے آخ دینے ادو میں اپنے والوں بکریاں چراندہ سا ہن میں حکمران بن گیا تے ادو اپنی مرضی سی ہن یار نے ڈیوٹیاں لگا دیا ہن تے ڈاڈے طریقے نہ بکریاں چرایا کرا گا. ہن تے یار نے ڈیوٹیاں لگا دیتیاں یار نے ڈیوٹیاں لگا دیتیاں. گرامی قدر حضرات توجہ رکھے آجے او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی آل نہ بھی بڑا پیار کیتا نبی پاک دے صحابہ نال بڑا پیار کیتا. انہیں حکمرانی کی تے بڑے سونے طریقے دے نال کیتی بڑے اچھے طریقے دے نال اس حکمرانی نو چلایا. گرامی قدر حضرات عمر فاروق نا راستے دے اندر جا رہے تے راستے دے اندر ویکھے کہ دور جنگل دے وچ نا ایک مائی نے کلی لائی ہوئی ہے. امائی نے کلی لائی نا تے ٹورے ٹورے کول گئے تے جا کے آکھے اما جی جنگل دے وچ کلی لائی جائے تے تانوں پتہ مدینے دا حکمران کون ہے؟ پتہ مدینے دا حکمران کون ہے؟ مائی بول کے آکھ دی ہاں دا نام عمر سنے ہیں میں جان دی نہیں ویکھے نہیں لیکن دا نام سنے عمر ہے. اب بول کے آکھ دینے اما اس عمر تے کوئی شکوہ ہے وے. اما بول کے آخر دی ہاں او دے تے میں شکوہ ہے وے کہ بے ایتھے جنگلان دے اندر کلی بیٹھی گیا تے میں نے پوچھدا نہیں تے آپ مدینے دے اندر رہندا ہے. عمر فاروق نے نہیں دسیا کہ میں ہی عمر ہوں تے بول کے آخر دے اما ویکھنا ایڈا بڑا حکمران ہو کے تے او مدینے دے اندر معاملات کرے گا کہ اے تیرے جنگل دے اندر آ کے کلی دا خیال کرے تینوں پوچھے. تو مائی دا جواب ویخ مائی بول کے آخ دیئے جے مدینے دے اندر ہی انہیں خالی رہنا ساڑھے بار غریبان دا جنگلان چ آکے انہیں حال نہیں پوچھنا تو جے نسی حال پوچھن جگہ پھر حکمرانی کیوں لئی سن. اور ویکھو انہوں نے پتا کہ حکمران کون ہوں جڑا کلے کلے دا خیال کرے. عمر فاروق بول کے آخ دن ہے اما جے تو کہنی ہے کہ عمر فاروق نے تینوں آکے نہیں پوچھیا تے ہن سودا اپچ کیویں تو اڈا کرا دے وہاں اور تو عمر تے کیویں راہ دیں گے گئی اما. عمر فاروق بول کے آخ دینے اما عمر میرا بڑا پکا یار عمر نو میں جاننا میرا بڑا ڈاڈا یار اما میں نو دس میں تیرا سودا یو دے نال کیویں کروا دے میں. اما بول کے آخ دیئے پترا سودا ایویں ہوئے گا میں یو دے کلو 60 دینار میں نو لے دیں ساڑا سودا ہو جاوے گا. عمر فاروق نے انو دینار دیتے نہیں مائی دا شکوہ خرید لے آئے آکھا یا ماہنو کل
कल क़यामत नूं शिकवा ना करी। ओ उमर फारूक जिन्हें बड़ा ख्याल लोगों का कीता है, उन्हें कले कले दी देखभाल की दी है। जे दरियाए नील दे कोई कुत्ता भी मर गया, उस उमर ने ओदा भी ख्याल करना है। उमर फारूक ने बड़ियां राखियां की दियां ने, ताइयों शायर बोल के आखदा है, अज दीन नबी दा वांग यतीम ते रोवे ते कुरलावे। जे कोई अज होवे प्यारा ते रोंदे नू गल लावे। अज दीन नबी दा वांग यतीमा रोवे ते कुरलावे। वेखो अज ओ ही नहीं हाल, अज उंज दियां हुक्मरानियां रह गईयां, अज पिछड़ वाला ही कोई नहीं, अज माड़ियां दा एहसास करने वाला ही कोई नहीं। अज दीन नबी दा वांग यतीमा रोवे ते कुरलावे। जे कोई होवे उमर प्यारा तो रोंदे नू गल लावे। उमर फारूक काबे दा तवाफ कर रहे, ओ उमर जो तवाफ कर रहे हजूर के नाल अर्ज की सोने अज जो मुकाम इब्राहिम है, एक ही मेरे नबी ने फरमाया मुकाम इब्राहिम है, इत्थे पत्थर है, इत्थे हजरत इब्राहिम अलैहिस्सलाम के कदम लगे ने ते उन्हां दे कदमां दे निशान ने। तो उमर फारूक ने अर्ज की सोने जे कदे रब आ जगह नूं साडे वास्ते मुसल्ले की जगह ना बना देवे तो कमाल ही हो जाए। उस उमर की जुबान च जो निकल जाता रब कुरान बना के नादर फरमा देंदा है। उस उमर फारूक ने जो इतनी अर्ज की अल्लाह ने कुरान बनाया, पढ़ा कुरान जो सुभान अल्लाह फरमाओ दे। चलो तुसी हुण ना बोलो गर्मी बड़ी है, लेकिन घर जाके बोले अजे मैनूं हौसला जरूर हो जाएगा। इत्थे नहीं बोले तो घर जाके तो बोले होना, और कुछ भी नहीं हुंदा। हाथ चुक के बोलो यार सुभान अल्लाह। जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा सहारा करावे बिला झिझक ओदा हाथ चुक के बोल दे सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया वत्तखदू मिन मकाम इब्राहीम मुसल्ला। अल्लाह ने फरमाया मुकाम इब्राहीम ने मुसल्ले की जगह बना दे। उन्होंने फिर मुकाम इब्राहीम ने मुसल्ले की जगह बना दी गई है। किरामी कदर हजरात वक्त गुजरता जा रहा। एक दिन ऐसा भी आ गया उमर फारूक काबे का तवाफ कर रही, तवाफ करदियां हिजरे असवद का बोसा लै रहे। हिजरे असवद नूं कहंदे ने हिजरे असवद तेनों मैं तां नहीं चुम रहा कि तू जंदी पत्थर जन्नत विचों आया है, मैं तेनों तां चुम रहा वा तेनों कमली वाला चुम गया। तेनों कमली वाला चुम गया, उन्हां दी मुहब्बत च पिया चुमना वा। इसे वास्ते बाबा बुल्ले शाह साहब फरमांदे ने इश्क करदा सदा अपनी मर्जी दे कम नैरा वेखदा ना कुरावे खुदा। जिथे चावे झुका देवे आशिक दा सरे ना काबा ते ना करबला वेखदा। फरमांदे ने हिजरे असवद तेनों तां चुमरा तेनों चुम गया कमली वाला। उस हजूर दे इश्क विच तेनों पिया चुमरा तां मेरा सर पिया झुकदा है। उन्होंने एक एक अदा यार दी अपनाई, एक एक अदा यार दी अपनाई। गिरामी कदर हजरात तवज्जो रखे हाजे उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु वक्त गुजरता जा रहा। गल्लां बड़ियां लेकिन मैं वक्त नहीं याद दे रहा। इख्तसार ना बस आखिर ते चंद गल्लां करके शहादत दियां ते इजाजत चाहवां। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु 22.5 लाख मुरब्बा मील का कला हुक्मरान। वो ऐसा हुक्मरान ते बादशाह उन्हें छोटे बच्चियां यतीमा गरीबां सारियां दा ख्याल किया। और इन नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम और हाँ आप हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने हजूर दी आल ना बड़ी मुहब्बत फरमाई। बड़े बड़े तवील वाक़यात लेकिन मैंने इजाजत नहीं देंदी। बस एक मुख्तसर जे चंद जुमलियां दे अंदर कवां जो माले गनीमत जंग तो आया ना तो हज़रत उमर फारूक ने ना एक हिस्सा अपने पुत्र नूं दिता
تو ڈبل حصہ حضرت حسین نے دیتا امام علی مقام نے ڈبل حصہ دیتا تو اپنے سکے پتر نے ایک حصہ دیتا تو پتر بول کے آخدا ابا جی میں تہاڈا پتر بھی ہاں وقت حکمران دا پتر ہاں مینوں ایک تے حسین نو دو یہ کی وجہ ہے تے آپ دا جواب سنو تڑپ جاؤ گے بول کے آخدے نے 10 تیرا ابا حسین دے ابے ورگا ہے وے تیری ماں حسین دی ماں ورگی ہے وے تیرا ویر حسین دے ویر ورگا ہے وے اور تیرا نانا حسین دے نانے ورگا ہے وے اور نہ آکھیا نہیں تو بول کے آخ دینا جے حسین دی نسبتاں ورگی تیری نسبت نہیں تو حصے کی میں حسین ورگے ہو سکتے حصے کی میں حسین ورگے ہو سکتے